دیتا۔ صحابہ نے عرض کی تھی آقا دکھ لگا جے؟ فرمایا نبی کریم نے ہاں میرے غلاموں پتر دے کربلا والے صدمے ول ویکھنا وا میرا دل دکھ دے، اس تو پہلے میرا حسین نو کوئی رواوے نہیں، کوئی ستاوے نہیں۔ نبی کریم نے کئی واری ماما دی عادت ہوندی ہے کیونکہ بچے جناب تنگ کرن، ماما خفیاں بھی ہوندیاں نے، غصے بھی ہوندیاں نے، کدرے کبار کدے حسن تے حسین نو حضرت فاطمہ نے کسے گل تو خفا ہو جانا۔ نبی کریم نے فرمانا دیئے میرے آنا بچیاں تے غصہ نہ کیتا کر، حسین نو روایا نہ کر، بابا کی کرا؟ امام نے فرمایا، نبی کریم نے فرمایا فاطمہ تو نہیں جان دی کربلا دا بڑا وڈا صدمہ حسین برداشت کرے گا، حسین نو روایا نہ کر کیونکہ مینوں بھی پیارا وے میرے رب نو بھی پیارا وے۔ صحابی کہندے نبی کریم دن دا وقت مسجد نبی دے سین وچ لیٹے ہوئے نے، حسین پاک فاطمہ حجرہ فاطمہ تو دوڑ دے آئے، نبی کریم دے قریب آئے، کملی والے نے فرمایا بیٹا آ میرے جسم دے اوپر سوار ہو جا، دوترا اپنے نانے دے جسم تے چڑھ گیا۔ نبی کریم نے حسین پاک دے ہتھاں نو پکڑ لیتا، ننے ننے ہاتھ، فرمایا بیٹا میرے اوپر سوار ہو جا۔ صحابی کہندے حسین پاک رسول اللہ دے پنیاں تے پیر رکھے، پھر گوڑیاں تے پھر پٹاں تے حسین چڑھ دی آئے، جدو رسول اللہ دے سینے مبارک تے قدم رکھے، او سینہ جنو اللہ تعالی خطاب پیا دیندے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک۔ نبی کریم نے فرمایا بیٹا ذرا نیچے ہو، حسین رسول اللہ دے سینہ مبارک تے سوار نے، رسول اللہ نے فرمایا منہ نیچے کیتا، فرمایا حسین ذرا منہ کھولو، حسین نے منہ کھولیا، تے رسول اللہ نے اپنی زبان مبارکی حسین پاک دے منہ وچ رکھ دیتی، فرمایا بیٹا اینو چوس لے۔ حسین چوس رہے نے، چوس کے نبی کریم نے فرمایا بیٹا ذرا نیچے آ جاؤ۔ کملی والے نے حسین نو نیچے اتاریا، چہرے دا رنگ بدل گیا۔ غلام نے عرض کی تھی آقا خوش و پریشان ہو گئے ہو؟ فرمایا غلام اس دی دے پتر نو زبان چسائیے، بس او ویلا یاد آ گیا جدو میرا حسین کربلا دی زمین تے تنا دا بھکا تے پیاسا اسلام دے جھنڈے نو تھام کے کھلوتا ہوئے گا، کربلا دی گرمی ہوئے گی، پتر پیاسا ہوئے گا، اج حسین نو زبان چسا دیتی ہے، کربلا وچ حسین نو پیاس لگے گی، میری زبان دا اثر حسین دے منہ وچ باقی رہے گا۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ علم حضرت جناب فاطمہ جان دیاں نے، علی پاک جان دے نے، رسول اللہ جان دے نے، لیکن کسے نے نبی پاک نے بھی اللہ دے حضور اے نہیں آکھیا مولا اتنی بڑی شہادت اتنی بڑی قربانی ساڑے پتر نو بچا لے، زندگی ہر کسے نو عزیز ہوندی ہے۔ واہ کریم نبی حسین دی شہادت دا علم ہویا، ہاتھ اٹھا کے دعا کی تھی مولا جدو گھڑی آ جائے میری بیٹی دا بیٹا حسین اگر ایک گھڑی آ جائے دین تے مشکل بن جائے، مولا میرے حسین نو صبر بھی دیویں تے حسین نو اجر بھی دیویں۔ اللہم آت الحسین صبرا و اجرا، مولا میرے حسین نو صبر بھی دیویں تی اجر بھی دیویں۔ میرے ویرو بات کیا کیا کیتی جائے اس گھرانے دی جس گھرانے دے متعلق رب رحمان نے آپ فرمایا یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔
میرے محبوب میرے پیارے رسول اساں نے آپ دے گھرانے نو آپ دی آل بیت نو عزت والی پردے والی حیا والی شرم والی پاکیزہ چادر دیتی ہے انہاں کول اساں رجس پلیتی دور کر دیتی ہے اور صرف عزت والی چادر نہیں دیتی بلکہ اسی ادی اس تطہیر والی چادر دے قیامت تک محافظ بھی آپاں رکھوالے بھی آپ اللہ رکھوالے بھی آپاں رسول اللہ نے دعا کی تھی مولا میرے حسین نو صبر بھی دیویں اجر بھی دیویں واہ قربان جاواں پھر وقت گزرتا گیا حالات بدل گئے میرے کریم نبی نے جو حکم ارشاد فرمایا سی کہ 30 سال تک میرے وصال تو بعد خلافت رہے گی پھر ملوکیت شروع ہو جائے گی جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو خلیفہ مقرر ہوئے جناب عثمان ذی النورین پھر جناب عمر فاروق پھر جناب عثمان ذی النورین پھر حضرت مولا علی پاک دی شہادت تو بعد 6 مہینے تیکر حضرت امام حسن پاک رہے حالات کشیدہ ہو گئے حضرت امام حسن پاک نے حکومت جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نو لکھ کے دیتی دی حضرت امیر معاویہ دے وصال تو بعد انہاں نے حکومت بجائے جڑا پہلا طریقہ ہوندہ سی کہ جناب رایا جنوں منتخب کرے عمرہ جنوں منتخب کرن کابینہ بیٹھ کے وہ طریقہ بدل دیتا اپنی زندگی بھی یزید نو حکومت لکھ کے دے دیتی اللہ اکبر حالات کشیدہ ہو گئے ہاں یزید تخت نشین ہو گیا ہر شہر دے بڑے بڑے آدمی نو جنہاں کل خطرات ہوندے حکومت نو خطوط لکھے کہ انہاں نو کہو میری تائید کرن میری بیعت کرن مدینہ پاک دے اندر مدینے دے گورنر اس وقت دے ولید یزید دا خط آ گیا چٹھی آ گئی حسین نو کہو میری تائید کرے میری بیعت کرے مینوں امیر المومنین من لوے میرے باپ دے وصال تو بعد میں خلیفہ مقرر ہو گیا ماں ولید نے جدو امام پاک نو دربار وچ طلب کیتا واہ حسین تیری عظمت تو قربان جاواں امام علی مقام امام حسین نماز فجر ادا فرمائی وظائف فرمائے حسین دے گل وچ قرآن ولید دے دربار چلے گئے فرمایا ولید کیوں بلایا وی